تے اگلے ساڈے بزرگ چاچا جی محمد یوسف صاحب، آپ تشریف لیاندے نیں۔ اج کل اگر دو چار رباعیاں کسے نوں آؤندیاں نیں نا، بابا جی قصور مند دیاں یا دائم صاحب دیاں یا سائیں سردار دیاں، تے اوہ سمجھدا ہے کہ میرے جیہا وی کوئی ہے وے کلام یاد کرن والا۔ میں کسے دا نام نہیں لیندا۔ اکثر تسی گوئیے ایسے ویکھے ہونے نیں کہ جیہڑے اگر بابا جی قصور مند دا کلام پڑھدے نیں تے اوہی پنج ست رباعیاں بار بار رپیٹ کردے نیں، رٹیاں رٹائیاں۔ میں مطلب اجے اس کم وچ نہیں، 2 سال مینوں ہوئے نیں، مینوں وی پتہ لگ گیا کہ فلاں گوئیا کیہڑی رباعی پڑھے گا، اس توں بعد اوہدی کیہڑی تے آواز ٹکی ہے، اس توں بعد روٹین وچ اوہ کیہڑی پڑھدا ہے، پنج ست رباعیاں۔ تے لالا جی نوں 70 رباعیاں دائم اقبال دائم دی سوہنی دیاں یاد نیں، اور صرف ایویں یاد نہیں ہے۔ میاں صاحب نے فرمایا سی کہ اول تے کجھ شوق کسے نہ، اول تے کجھ شوق کسے نہ، کون سخن اج سندا، جے سنسی تاں قصہ اتلا، کوئی نہ رمزاں پندا۔ ایہہ ساڈے لالا جی ماشاءاللہ، ایہناں نوں قصے دا وی شوق ہے تے قصے دے وچ موجود جیہڑیاں رمزاں نیں، اوہناں نوں پنن واسطے ایہناں کول پونا وی ہے تے چھانن واسطے چھاننی وی ہے۔ 71 توں لگ کے نا، جی، جی۔ میرا ایتھے آؤن جان ہویا تے حاجی ہوراں نال، حاجی صادق نال میرا بہن کھلون تے سلام دعا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ساری عمر اوہناں نال کڈھی ہے۔ اللہ، اللہ۔ اللہ اوہناں نوں جنتاں چ جگہ دے اچھی۔ تے چلو، تہاڈا وی اللہ بھلا کرے، وی جو کجھ تسی کر رہے ہو، وی ساریاں کولوں نہیں کرن ہوندا۔ نہ اینی سوچ کسے دی ہوندی ہے۔ اوہ ایویں واجبی جیہا کم کر چھڈدے نیں، فیر وی چلو ابے دا ختم دوا چھڈو۔ جی، جی، جی۔ سمجھ آئی؟ تے تہاڈی وڈی گل وچ ایہہ وے وی جیہڑا تساں نا اوہدیاں سجناں نوں یاد رکھیا۔ اس واسطے بڑا کم تہاڈا چنگا۔ تے گل فیر سنانے آں اسی تے مرزا عزت بیگ۔ واہ جی واہ۔ ہاں جی۔ کیا بات۔ گجرات شہر وچ ہٹی پا لئی تے بھانڈے لے لے کے جوڑدا رہیا۔ تے اوہ جس ویلے دکان بھر لئی نا، تے دل چ حساب لایا وی ہن جیہڑا گاہک آیا نا، خالی نہیں چلیا۔ جیہڑا بھانڈا منگے دا ساڈے کول ہے۔ تے دائم صاحب نے آکھیا، والی بلخ بخارے دا شاہزادہ ہٹی وچ گجرات دے پا لیندا۔ ایہہ بھانڈے نال ترتیب دے جوڑ سارے، خوب صحن مکان سجا لیندا۔ کیا بات ہے۔ ایہہ اتے بادیے بادیے جوڑدا اے، اتے گھڑے دے گھڑے ٹکا لیندا۔ ڈولے ڈولیاں ڈال انگار اندر، نال ڈول انڈول ٹھرا لیندا۔ ایہہ کنے کنیاں کنیاں نال رکھے، سرپوش رکاب جما لیندا۔ کیا بات ہے۔ اوہ پیالیاں پالیاں جوڑ آوے، پرچاں روغنی رکھ سترا لیندا۔ ایہہ سان سانکاں سامنے سیڑھ پئیاں، پیالی پیالی اوہ بوٹیاں لا لیندا۔ اوہ گوریاں کوریاں گوریاں سن، نال غور دے دور ملا لیندا۔ تے ہر طرز دے برتن رنگین ساڈے، اپنے من دی موج منا لیندا۔ کیا بات ہے۔ ایہہ نال چھٹی دے بنھ کے رومال ریشم، جھاڑ گرد غبار چمکا لیندا۔ سج رہی دکان ہن عاشقاں دی۔ کیا بات ہے۔ وچ شہر دے دھم دھما لیندا، کھول قفل خزانیاں گجھیاں دے، کوچے یار دے پھرے ہوا لیندا۔ کیا بات۔ اوہ کدی جھولیاں دے وچ جھولدا سی، اج خاک نوں سیس نوا لیندا۔ کوئی ریت نہیں سو بھانڈے ویچنے دی۔ کیا بات۔ کارن دید تے ذات وٹا لیندا۔ یارو، ایہناں محبوباں دی جھات کارن سارے عشق فریب سہا لیندا۔ بسمل مین ہو کے تائیں میم دائم، اوہ راز قلم دے وچ لکا لیندا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے دکان وبھا کے نا تے فیر گاہکاں نوں آواز ماردا ہے۔ آہندا، او دوستو، لو خرید بھانڈے، پیا وچ بازار بکاردا جے، کوزے پیالیاں گولیاں کوپ اوتھے، ہر ہر قسم برتن رنگ کاردا جے۔ ایہہ مٹی عین خالص ودھ چین نالوں، اتے کسب تلے گھمبیار دا جے، ٹلی وانگ وجایاں کھڑکدے نیں۔ روغن سکل اتے جھلکاں ماردا جے، پکا رنگ روغن عمراں جان والا، کچا رنگ نہ ایس بازار دا جے۔ ایہہ صرف شوق مینوں ورتاونے دا، کوئی طمع نہ درہم دینار دا جے۔ ایہہ نواں بھا تے نویں دکان میری، نواں عشق مینوں دلدار دا جے۔ اے لوکو کملیو، ٹھگ لو مفت مینوں، میں کملا حد توں پار دا جے۔ لو چپ چپاتڑی لٹ ہڈی، اساں لٹیا بینک سرکار دا جے۔ اے قسمت بنھ گجرات دے وچ آندا، میں سوداگر بلخ بہار دا جے۔ کیا بات ہے! مینوں کل طوفان، سدا جیو۔ مینوں کل طوفان تروڑ آندا، میں گل مخفی گلزار دا جے۔ پیا ٹٹ زمین تے امبر ولوں موتی، ایہہ کنتھی کندن تار دا جے۔ تے لمی درد بھری داستان میری، گل چھیڑیاں کم خوار دا جے۔ اے بھانڈے ویچ بازار کد ویچدا میں، لختے جگر اوہ مغل سردار دا جے۔ اتر تخت توں خان دا پیا تکے، ساری پنتھ عشق دی کار دا جے۔ شہنشاہ اک حسن دے سانگ ماری، سینے سجرا زخم تلوار دا جے۔ لیندے قیس فریاد دلیم میتھوں، علم ثور اتنا مینوں یار دا جے۔ ماراں ہاہ تے زلزلہ دھرت کھاوے، مینوں خطرہ عرش منار دا جے۔ کشتی وچ دریا دے ویکھ دائم، اوہ رب سچا کدوں تاردا جے۔ ماشاءاللہ جی۔